جنا چہرہ اتا کرے تو رب فرمائے ودھوہا. جنا محبوب کریم صلی اللہ علیہ وسلم چلیں تو اللہ فرمائے لا اقسم بہذا البلد. جنا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا چہرہ مبارک پھیریں تو اللہ فرمائے قد نرا تقلب وجهک کا محبوب جڑے پاس چہرہ پھیرے سے خانہ کعبہ سے پاس پھیر دیتا ہے. پہلے خانہ کعبہ اس طرح ہے ایڈے کر کے منہ نماز پڑھی ویندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھتے پہنتے دل وچ ارادہ ہے مالک کراں اس پاسے خانہ کعبہ ہو گیا نا بڑا مزہ آوے. آپ نے الہام ہویا آپ نے یہ چہرہ پھیریا خانہ کعبہ والے ایڈے منہ کیتا جے خانہ کعبہ نہیں پھیرے نبی پاک سے اس پاسے منہ پھیریا. آپ نے یوں طریقہ آپ نے فرمایا قد نرا تقلب وجهک فی السماء. محبوبہ جیڑے پاسے تیں چہرہ پھیر چھوڑے خانہ کعبہ سے پھیر دیتا ہے. خانہ کعبہ پھر کے حضور دے سامنے اگو آ گیا. سبحان اللہ. یہ عشق رب دا اپنے محبوب نال, یہ عشق رب دا اپنے حبیب دے نال, اس حبیب نال جے دے بارے توانوں تے مینوں رب ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اے لوگو تسا میرے محبوب نال پیار کرو میں تواڈے نال خود بخود پیار کرے سا. محبوب نال پیار کرن دا انداز کیویں رب نے انداز بھی رس سڈے رب نے سارے گلاں دس چھوڑیاں نے کہ محبوب نال پیار کیویں کریدا. نعرہ تکبیر, نعرہ رسالت, پکی قیامت, بدلی قیامت, دلدار قیامت, منجار قیامت, سرکار قیامت, جشن میلاد مصطفیٰ. نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دے تو پتہ ہے کہ محبوب تے یار بن گئے تے یار دیاں اداواں ساریاں مننیاں پوندیاں تے اللہ نے اپنے محبوب دی اداواں بڑیاں منیاں. میں کہتے گل پیا کرنا تے بڑی مسند حوالے نے. سبحان اللہ سبحان اللہ. 1,24,000 کم و بیش پیغمبر ہے سارے نبیوں نے اللہ تعالیٰ بڑیاں چھوٹا دیتیاں بڑیاں لمبیاں عمرہ دیتیاں. حضرت نوح علیہ السلام نے اللہ نے سب تو زیادہ عمر دیتی. سبحان اللہ سبحان اللہ. کم و بیش آپ دی 900 سال عمر آئی. سبحان اللہ. حضرت نوح علیہ نبی علیہ السلام آپ نے 900 سال 100 سال دی گل نہیں 900 سال اللہ دی تبلیغ کی توحید دی توحید دا اعلان کیتا ہے. 900 سالاں دے وچ 80 بندے مسلمان ہوئے. کتنے توجہ ہے 900 سالاں دے وچ 80 بندے مسلمان ہوئے باقی مسلمان کوئی نہیں ہوئے. انجر کسے نبی پوری زندگی دے وچ 40 بندہ مسلمان کیتا, کسے نے 3 بندے مسلمان کیتے, کسے نے 60 بندہ مسلمان کیتا. اس تو زیادہ کوئی مسلمان نہیں ہوئے جدو تواڈے تے میرے لجپال نبی دی باری آئی. اللہ نے فرمایا محبوبہ کتنی عمر چاہیے, ساری عمر ڈٹھی بیٹھے ہیں. قرآن پاک دی ہر سورت کھولو پتہ لگتا ہے کس نبی نے کتنی تبلیغ کی تھی کتنی اس عمر گزاری. جدو تواڈے تے میرے لجپال نبی دی باری آج کتی مالک مولا تسی فرماؤ. اللہ نے فرمایا محبوبہ تن میں دسا نوح علیہ السلام دی گل کہ نوح علیہ السلام 900 سال عمر گزاری 80 مسلمان کیتا. محبوبہ تو 2000 سال 2500 سال عمر لے لے تاکہ چوکھے مسلمان کر لویں. ہر کتی مالک مولا زیادہ عمرہ دی لوڑ نہیں. اے رب تے رب دے محبوب دی عشق دیاں گلاں ہوندیاں پیاں. محبوبہ کم عمر وچ کے کرے سے ہر کتی مالک مولا تیرا محبوب تے تیرا یار ہاں. عمر جتنی کم ہو سکتی اتنی دے پر میرے نال ایک وعدہ کر. اللہ نے فرمایا وعدے پورے کرے سا. دس کتنی عمر چاہیے مالک جتنی کم. اللہ نے فرمایا تیری عمر 63 سال ہو گئی. کتنی 63 سال. اس عرش تے پہلے لکھے ہوئے اس بندے کتنی عمر گزارنی اس کتنی پہلے فیصلے ہو چکے نے سارے دے ہو چکے. 63 سال عمر لیکن 40 سال تے رہ کے تے کوئی بولنا نہیں. 40 سال تے اجازت نہیں توحید اعلان کرنا نبوت اعلان نہیں کرنا. 40 سال 63 سے 40 کٹو تو کتنے بچے 23. پھر میں 23 سال تے نبوت اعلان کرنا ہے. مزہ آندا پیا ہے. ایک بندے ایک اللہ دے نبی نے 900 سال زندگی گزاری اپنی قوم دے وچ اپنے علاقے دے اندر 80 بندے مسلمان کیتے. رب فرمارے محبوبہ تیرے بندے 23 سال عمر نبوت دی 23 سال عمر تے کتنے مسلمان کرے سے دسا. ہن ایتھے اندازہ کرو ہر کسی مالک مولا تو مختار کل نے تو مالک ہے تو خالق ہے خزانے سارے تیرے نے ہر چیز تیری ہے. میں تیرا محبوب بننا میں تیرا لجپال یار ہاں. تے مینوں ساریاں اداواں دتیاں نے تے میں نے اپنے نور وچ نور بنایا. حسن دے سارے خزانے میرے تے لٹا دیتے. حسین سارے نالوں مینوں حسین بنائے.
خلق دا پیکر وائنا کلالا خلق نظیم بنائے سارا خوبصورت بنائی مالک ایک وعدہ تو چکر 23 سالاں پوری دنیا تے اپنا راج نہ کراں تے میں نبی نہ آکے حکم ہویا میرا محبوب دسا کیڑا ان کی مالک مولا تے میرا عشق ہے تو میں نہ پیار کرینا میں تیرا یار ہاں اور فرمایا محبوب منگ اور کی مالک مولا منگ دے جدہ میں کافراں دے وچ کھڑا ہو کے توحید دا اعلان کراں میرے تے جڑے 70,000 نبوت دے پردے اپنی پینی اپنی رحمت دے پردے نور دے ہٹا چھوڑے تے وقت انہاں نے ویکھے دیکھا میری کون جھلک برداشت کر سکتا ہے تو ہر پاسے میرے نور دے چرچے نہ ہوئن تا کہ رب نے فرمایا جا محبوبہ اجازت ہے کملی والے ان آ گئے مکے دی زمین تے ان 40 سال سارے دے وچ گزارے 40 سال بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو قبیس پہاڑی تو تے کھڑے ہو گئے فرمایا لوگو سارے کٹھے ہو جاؤ آپ دا قبیلہ آپ دے رشتہ دار سارے کٹھے ہو گئے قریش بھی ہاشمی سارے کٹھے ہو گئے فرمایا لوگوں من جاننے میں کون سب تو پہلے ابو جہل ابو لہب عتبہ شیبہ اگو کھڑو تے سردار آکھا لگے محمد بن عبداللہ ستن جاننے تو صادق تے امین تے سچا بندہ ہے فرمایا انجار کا لے آکھا لگے بالکل تو سچا ہے تو امانتاں دا رکھوالا ہے امین ہے تو بالکل چنگا جڑا ہے سچیاں گلاں کر دے جیڑی گل کرے سچ ہوندی ہے آپ نے فرمایا میں جو فرما دے اس پہاڑ دے پیچھے ایک فوج آندی پئی ہے تے تواڈو تے حملہ پئی کر دی حالانکہ فوج ہے نہیں میں آکھاں اے پہاڑ دے پیچھے فوج آندی پئی ہے تے آن کے تواڈو تے حملہ کرے تواڈی گردناں اڑا دے کیا سچ منے سو سارے کافراں نے ہاتھ جوڑ کے آکھیا اے سونیا محمد بن عبداللہ 40 سال تے ساڈے وچ گزارے تو کدی جھوٹ نہیں بولیا ساڈی اکھاں تا نہیں ہو سکدی کیونکہ پیچھے پہاڑ دے نہیں آندا پیا کوئی لشکر ساڈی اکھی تا نہیں ہو سکدی لیکن تیری زبان جھوٹی نہیں ہو سکدی اے گل کہندے نال حضور دی ہوندی پئی کافراں نال حضور نے ویکھیا لوہا گرم میں حضور نے فرمایا سنو بات میں گل پیا کرنا دلاں تے ہاتھ رکھ لو انہاں دے دلاں تے ہاتھ رکھا حضور نے فرمایا لوگو میں آدھا کہ میں اللہ دا نبی ہاں میں اللہ دا محبوبہ تے اللہ دا نبی ہاں اتنی دیر نو سارے چپ ہو گئے جتنے ان 3-4 کافر بولے انہاں چ وچ ابو لہب بولا ابو لہب دی بیوی بولی انہاں کہتا کہ آکھیا 40 سال گزارے جتے گلاں کدی